بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 15واں روزہ ہے تے 5 تاریخ ہو گئی تے انشاءاللہ کہ اج دی کی صورتحال ہے کہ میں تہانوں اک گل دساں، ایہہ حقیقت گل ہے، سانوں وی اصل ریٹ کدی کدی ایہہ نہیں دسدے، سانوں وی کسے کسے وقت اصل ریٹ نہیں دسدے، ساڈے نال وی ایہہ داء پچا مار جاندے۔ تے باقی کوشش کری دی ہے کہ کدھروں نہ کدھروں پتہ کر کے دسی دا کہ اصل ریٹ ایندا کی ہے۔ گیٹ نمبر اسی انشاءاللہ اج 2 توں شروع ہوئے آں، پتہ کرنے آں کہ نیمبواں دا کی ریٹ ہے۔ لالا السلام علیکم۔ لالا، نیمبو کی ریٹ ہو گیا؟ نیمبو 400۔ اچھا نا چھوٹے بھائی، کی ریٹ پالک ہے؟ 150 روپے دھڑی، 30 روپے یعنی کہ کلو۔ ٹھیک ہے نا؟ چھولیا دیسی اج کڈھیا نکلنا۔ لالا، چھولیا کی ریٹ ہے؟ 500 دا کلو۔ 500 دا کلو ہے نا، جیہڑا دیسی چھولیا ہے نا، ایہہ 500 دا کلو ہے۔ باقی وٹا پایا ہے۔ مٹر ریٹ ہو گیا 50 روپے کلو۔ 250؟ 250۔ اچھا، مٹر پہلے بندے تہانوں دسیا جی 250، لیکن اگے آکھ گیا ہے کہ بھئی 200 روپیہ میں کر دتے نیں مٹر۔ کی ریٹ ہے؟ 250، 50 روپے کلو، ٹھیک ہے نا؟ اچھا، حاجی صاحب، کچنار کی ریٹ ہے؟ ہیں، کچنار؟ اچھا، اچھا، تے مونگرا؟ اج 50 روپے کلو، یعنی کہ 250، 250 دا کلو۔ او ہن ہونا ہی ہے کہ فیر بس ہن کسر ہے۔ لالا، کریلا کی ریٹ ہے؟ او شہزادہ لگا، کتھوں 1000 والا لے آندا؟ ایہہ تاں 1800-1900 روپے سی۔ ہیں؟ بڑی گل ہے بھئی، بڑی قسمت۔ تے ماڑو، شملہ 300 دی۔ بھاجی، ماڑو 100 روپیہ بھائی ہوریں دس رہے نیں، کریلا 1000 روپیہ دس رہے۔ لالا، صحیح ریٹ دسیا نا، خیال نال ریٹ دسیا۔ شملہ جیہڑا نا، اوہناں نے 300 روپے دھڑی دسیا۔ شاگرد گوبھی تے بہہ گئے جے۔ گوبھی جیہڑی برانڈ ہے، اک نمبر 200 روپے دھڑی، جیہڑی ہولی بھاری ہے 150 روپے دھڑی، فیر 100 روپے دھڑی۔ ایہہ جیہڑی برانڈ اک نمبر ہے، بڑی ملنگ نے، ایہہ 200 روپے دھڑی وک رہی ہے۔ ہاں جی۔ اج مٹر۔ لالا، کھیرا کی ریٹ ہے؟ کھیرا 250۔ اچھا، کھیرے دا وی جیہڑا ریٹ ہے نا، روزانہ دی بنیاد تے کدی 200 ہو جاندا، کدی 250 ہو جاندا، کدی 300 ہو جاندا۔ بس میں کہیا، کی ریٹ ہے شلجم؟ 100 روپے دھڑی۔ ٹھیک ہے۔ 150 دا جوڑا، 250 دا۔ تے ویکھو جی، گوبھی تھوڑا جیہی مہنگی ہو گئی ہن۔ ایہہ جیہڑا نا اس ٹائم تھوڑی جیہی مہنگی ہو گئی۔ کیوں مہنگی ہوئی ہے؟ کہ ہن گوبھی بس گھٹ گئی ہے۔ اج 150 دا جیہڑا نا اج پا رہے نیں دھڑی، اک 150 دی دھڑی پا رہے نیں اج۔ ٹھیک ہے نا، یعنی کہ 30 روپے کلو اجے اتھے پے گئی۔ اگے 100 روپے سی، ہن 30 روپے ہو گئے۔ اگے آلوآں دا حساب کتاب ویکھیے کہ آلو سستے ہوئے نیں کہ مہنگے ہوئے نیں۔ جناب، السلام علیکم۔ میں کہیا سر، آلوآں دا کی؟ 80 روپے دھڑی۔ واہ بھئی واہ، صحیح نہیں کم ہو گیا۔ بڑا ہی سولا ہو گیا۔ عوام واسطے موجاں ہوئیاں کہ کوئی نہیں؟ عوام، ٹینڈیاں کی ریٹ ہے؟ ٹینڈیاں 150 روپے دھڑی۔ ٹینڈی 150 روپے دھڑی۔ اچھا، سودے تقریباً اسی سارے سودیاں دا ٹر پھر کے مکمل پتہ کریدا ہے کہ کیہڑیاں کیہڑیاں سودے مہنگے نیں، کیہڑے کیہڑے سستے نیں۔ جو وی روٹین ہے سودیاں دی، انشاءاللہ ہر سودے the rate پچھیدا ہے، ہر سودے دا تہانوں ریٹ دسیدا ہے۔ کئی ہوندے نیں سانوں صحیح ریٹ دس دیندے نیں، کئی صحیح نہیں ریٹ دسدے، گل حقیقت ہے۔ اچھا جی، ایہہ کریلے 1500 ہے۔ او شہزادہ لے۔ 1500 جی، 1500، ایہہ کریلا 1500، یعنی کہ 300 روپے تے۔ اوہ 1000 روپے، ایہہ 1500۔ یعنی کہ ایہہ سودا دا فرق ہوندا ہے۔ سودا کوئی وی ہے نا، ہر سودے دا تقریباً فرق ہوندا ہے۔ جیویں 2 نمبر ہے یا 3 نمبر ہے، اسے طریقے ہر سودے دا فرق ہے۔ ٹھیک ہے نا؟ لالا، کی ریٹ ہے ادرک؟ 300۔ او شہزادہ لگے۔ تھوم؟ 300۔ نواں تھوم 300؟ ایہہ نواں نہیں، پرانا ہے۔ تے دوسرا اوہ چائنا؟ چائنا 500۔ چائنا 500۔ دیکھو نا، چائنا جیہڑا ہیگا نا، چائنا اجے 500 ہی رہے گا کوئی 2-4 دن۔ جیویں ایہہ زیادہ ہوئے گا، اوہدا جیہڑی نا ڈیمانڈ گھٹدی جائے گی فیر۔ نہیں، اوہدی اوہی رہنی ہے۔ نہیں سر، لالا کی ریٹ گاجر؟ 150۔ لالا کی ریٹ بینگن؟ 400، 400 روپے دھڑی۔ تے ٹینڈیاں؟ ٹینڈیاں 200 روپے دھڑی۔ اج مٹراں دے میرے خیال ریٹ ودھیا، ہور کسے ہو جاواں سستے ہو جاون۔ لالا کی ریٹ مٹر، ٹماٹر؟ 250 روپے۔ نیمبو؟ نیمبو 300۔ اچھا، اک بندے نے 400 دسیا، اک نے 300 دسیا۔ ایہدا ریٹ اکو ہی ہے، بس دو اک دکا چیزاں جیہڑیاں نا۔ شابان آواز لا، 250 روپے۔ لالا خیر ہے؟ خیر تاں ہے نا؟ کی ریٹ ہے عربی؟ 450۔ عربی the rate 450۔ اگے انشاءاللہ عربی جیہڑی نویں عربی آئی نا، فیر اصل پتہ لگنا بھئی فیر کی حالات شلات چلدے نیں۔ انشاءاللہ اگے بھنڈی آ گئی۔ سرکار السلام علیکم۔ سر کی حال ہے؟ ٹھیک ہو؟ میں کہیا سر بھنڈی کی ریٹ ہے؟ 1100 روپے دھڑی۔ بھنڈی بڑی پیاری ہیگی۔ 1100 روپے دھڑی، یعنی کہ 220 روپے کلو۔ 220 روپے کلو تاں منڈی the rate ہے، ٹھیک ہے نا؟ بابا مٹری کی ریٹ ہے؟ اج مٹری 250۔ نہیں، اوہ بھنڈی بھنڈی دا تاں فرق ہوندا ہے نا، کوئی وی چیز ہے نا، کوئی وی چیز ہے، اوہدا فرق تاں ہے نا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، مٹراں چ جیہڑا نا اج دو ریٹ چلدے پئے نیں۔ مٹراں چ 200، 250، 200، 250، یعنی کہ اج مٹر جیہڑا نا، اوہدا ریٹ تھوڑا جیہا تیز ہویا ہے۔ مٹر the rate تھوڑا تیز ہویا ہے، ایہہ گل حقیقت ہے، کیونکہ پچھے ہن مٹر ہین وی کونی۔ باقی ہور سودے وی انشاءاللہ کوشش کر کے پچھی دین، دسی دین، سارے سودیاں دی کوشش کری، کوئی سودا رہ نہ جاوے۔ میں کہیا کی ریٹ دھنیا؟ 200 روپے دھڑی، دھنیا 200 روپے دھڑی ہے۔ باقی اج کوئی تھوڑی جیہی جیہڑا نا، تھوڑا بہتا گاہک ہے، زیادہ نہیں، اینا گاہک نہیں ہے جنا تسی کہندے نا، اینا گاہک نہیں ہے، بالکل نارمل گاہک جیہڑا ہیگا نا، اوہ ہیگا۔ کیونکہ زیادہ ہل چل پئی ہووے نا تے سودیاں دے فیر زیادہ ریٹ اتار چڑھاؤ کرن لگ پئے۔ لالا کی ریٹ شملہ؟ واہ، شملہ 350، 300۔ اک بندے نے 300 دسیا، دوسرے نے 350، لیکن ایہدے چ دو ورائٹیاں پئیاں۔ دو ورائٹیاں نیں نا۔ ہاں، ایہہ تھوڑا جیہا چھوٹا ہے، اوہ تھوڑا جیہا وڈا۔ جیہنوں کہندے 2 نمبر ہے۔ 250، ایہہ 300۔ ہاں، ایہہ ویکھو نا، ایہہ ویکھو نا، فرق ہیگا ایہدے وچ۔ ایہدے وچ تھوڑا چھوٹے وڈے دا فرق ہے، تاں واسطے صرف۔ اور ایہدے وچ ہے نیں اکو برابر ہے، صرف تھوڑا جیہا چھوٹے وڈے فرق ہے۔ اور جی، اگے گھیا شریف، حاجی صاحب کی حال ہے؟ حاجی صاحب، گھیا شریف کی ریٹ ہے؟ 800 روپے دھڑی، 160 روپے کلو، 800 دی دھڑی۔ اگے بہتر خدا جاندا ہے، گھڑی دی گھڑی ہے، ایہہ سارا ٹائم ہے۔ کیوں جی؟ تے ایہہ چقندر ہے، چقندر 400، چائنا 300، بند گوبھی 150، 200۔ اچھا جی، بند گوبھی دا ایہو ہی ریٹ ہے، 200، باقی زیادہ نہیں ہے۔ 150، 200، 100، ایہو ہی جیہڑا نا ریٹ ہے۔ بابا کی حال؟ میں کہیا بھنڈی کی ریٹ لائی؟ بھنڈی 1100 جی۔ تے چھولیا؟ چھولیا 800، 160 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ ایہہ ڈوڈیا ہوندا ہے، ڈوڈیا آندا ہے، ایہدی کراچی والی سائیڈ نوں آندا ہے، ٹھیک ہے نا، سندھ والی سائیڈ توں۔ اگے ہور۔ لالا، میتھی کی ریٹ ہے؟ میتھی بھائی صاحب، میتھی بڑی ودھیا ہے تے 350 وٹا ہے تے تن پا ہے۔ اچھا، 350 وٹا پایا رہیا ہے، لیکن تسی تن دے رہے نیں۔ 50 روپیہ گاہک چھڈا ہی لیندا ہے۔ ایہہ گل حقیقت ہے۔ اور ٹھیک ہے۔ اوہ 200 وی پئی ہے۔ اچھا، اچھا، جیہڑی تھوڑی جیہی ہلکی، اوہ 200 وی پے رہی ہے، ٹھیک ہے نا؟ نال کچنال دا مختلف ریٹ ہے۔ حاجی جی، السلام علیکم۔ اج سی بینگن کی ریٹ ہے نا؟ تے کچنال، کچنال 1800 ہی ہے۔ اس بندے نے وی 1800 دسی، اس بندے نے وی 1800 دسی۔ باقی کل دھنیا مہنگا سی، اج دھنیا تھوڑا جیہا سستا ہے۔ ایندا کوئی پتہ نہیں، کسے وقت وی جیہڑا نا مہنگا ہو سکدا ہے۔ چانس ہے نا مہنگے ہون۔ چانس ہے نا مہنگے دے۔ ہاں جی، ہاں جی۔ ایندا کی پتہ ہے، دو گاہک لگ جاون چنگے تے مہنگا ہو سکدا ہے۔ ایہہ بات ہے کوئی۔ ایہہ تے کسے چیز سودا ویچن دو مہنگے۔ لالا، کی ریٹ ہے بینگن؟ 250، 250، 250۔ باقی اس طریقے جنے وی سودے ہن، دیگر سودے، اوہ وی اجے سستے ہن، کوئی مہنگے نہیں ہن کہ کوئی تو مہنگے ہن، نہیں، بالکل سستے ہن، نارمل ہے۔ پالک جیہڑی، پالک 100 وی ہے، 150 وی ہے، مختلف یعنی کہ پالک وی وکدی پئی۔ اک لاہوری پالک ہوندی ہے، اک عام دیسی پالک ہوندی، جیہڑے لوک جیہڑا اج کل پکوڑیاں چ استعمال کردے نیں، لیکن جیہڑی لاہوری پالک ہوندی نا، اوہ ہوندی شادیاں ویاہواں واسطے۔ ہاں، اوہ شادیاں ویاہواں تے زیادہ چلدی ہے۔ ہاں۔ باقی انشاءاللہ اگے کوشش ہور وی سودے جنے وی ہن نا، ہن کچھ سودے گھٹدے جانے، کیونکہ اگے گرمی آ گئی، کچھ سودے جیہڑے نا اوہ گھٹدے جانے تے کچھ سودے ودھدے جانے۔ ہن کریلا، ایہو جیہاں چیزاں جیہڑیاں نا اوہ عام زیادہ جیہڑا نا چلن لگ پیا۔ شابا شابا، ہن تیری واری آ گئی شابا، ٹھیک ہے نا؟ پھنڈ کے رکھ گڈی، پھنڈ کے۔ اللہ اکبر۔ باقی انشاءاللہ کوشش ہور کرنے آں کہ ہور پیاز دا کی ریٹ ہے، ایہو جیہاں چیزاں جیہڑیاں نا، مختلف چیزاں۔ چھوٹے بھائی، کی ریٹ پیاز؟ 50 روپے کلو، 250 دی دھڑی، 250 دی دھڑی، 50 روپے کلو۔ کھیرے دا کی ریٹ ہے؟ تھوم چھوٹے؟ تھوم جی صاحب 250۔ او واہ، کیا بات ہے، تھوم بڑا پیارا۔ سستا ہو گیا، سستا ہو گیا۔ 250 روپے کلو۔ تھوم نویں آ گئے نا، تاں واسطے جی۔ نہیں، پرانا ہے، بس ختم ہو رہا ہے۔ اچھا، سکا یعنی کہ جیہڑا نا۔ ہاں، اور بھی سستا ہوگا۔ نواں انشاءاللہ سستے، نویں آ گئے نا، لیکن سستے ہون گے، تھوڑا جیہا انشاءاللہ سستے ہون گے۔ کوئی 2-4 دناں دے وچ وچ جیہڑا نا۔ سانوں تسی میتھی the rate this دیو کہ میتھی دا کی ریٹ جا رہیا تے دھنیا۔ کل تسی یقین جانو، میں جدوں آیا تاں پتہ کی ریٹ سی؟ 500 دے رہے سی۔ ایویں گل ہے نا، کل مہنگا ہو گیا، یکدم اک واری مہنگا ہویا سی، ایہہ حالات ہویا سی۔ باقی تسی آلوآں والے دیکھو کہ آلوآں والیاں دی کی حالات بندا ہے۔